نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ نماز دے سلسلے وچ اج ساڈا ایہہ نواں سیشن اے، ثنا دا نا آخری سیشن۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ شروع کرنے آں اللہ تبارک و تعالیٰ دے بابرکت نام دے نال، جیہڑا رحمان وی اے تے رحیم وی اے۔ سبحانك اللهم، اے اللہ، توں ہر عیب نقص توں پاک ایں تے تیری ذات ایسے شاہکار تخلیق فرماندی اے کہ ذہن جیہڑے نیں نا، دماغ حیرت زدہ ہو جاندے نیں۔ وبحمده، صرف توں ہی حقیقی تعریف دے لائق ایں۔ جو وی کوئی کسے وی دوسرے انسان دی تعریف کردا اے، اوہ درحقیقت تیری ہی تعریف کر رہیا ہوندا اے۔ وتبارك اسمك، تیرے ناں دے وچ بڑی عظمت اے، بڑی برکت اے، تے جیہڑا کم وی تیرے ناں دے نال کیتا جاندا اے، اوہدے وچ برکت آ جاندی اے۔ وتعالى جدك، تیری عظمت، طاقت، وجود تے شان سب توں بلند اے، جیہدا کوئی ثانی نہیں۔ ولا إله غيرك، اور تیرے سوا کوئی عبادت دے لائق ہے ہی نہیں۔ نماز نوں ادا کرنا ہی نہیں، بلکہ ایہدا اثر دل تے محسوس کرنا اے، اپنے ذہناں دے وچ ایہنوں بٹھانا اے تے سمجھانا اے کہ نماز جیہڑی اے، ایہہ اللہ دا تقرب اے۔ بندے نوں اپنے رب دے نال گل کرن دا موقع فراہم کردی اے۔ جدوں اسیں قرآن پاک پڑھنے آں نا، اس وقت اللہ تبارک و تعالیٰ دا کلام ساڈے نال ہم کلام ہو رہیا ہوندا اے، اوہ ساڈے نال گل کر رہیا ہوندا اے۔ لیکن جدوں بندہ نماز پڑھدا اے نا، تے ایہہ نماز جیہڑی اے، اسیں اپنے رب دے حضور پیش ہو کے اپنے رب نال گل کر رہے ہونے آں۔ ایہہ بڑا وڈا اعزاز اے۔ ایہنوں سمجھنا چاہیدا اے، ایہنوں روحاں دے وچ اتارنا چاہیدا اے۔ نماز دے احساس نوں دلاں دے وچ پیدا کر کے ایہنوں پڑھنا چاہیدا اے، نہ کہ الفاظ دی صرف ادائیگی کر کے سمجھ لئیے کہ اسیں جیہڑا نا نماز ادا کر لئی اے۔ نہیں، ایہنوں دل دی گہرائی توں ایہدا مطلب، ایہدے معانی سمجھ کے نماز نوں ادا کرنا چاہیدا اے۔ تے فیر ہی ساڈے جیہڑے مطلوبہ جیہڑے نیں نا نتائج، اوہ اسیں برآمد کر سکنے آں، یعنی کہ ساڈیاں دعاواں وی قبول ہون گیاں، ساڈے مسئلے وی ختم ہو جان گے، ساڈے گھروں بے شمار نحوستاں، تکلیفاں، بیماریاں، دکھ، درد، ہر مسئلے دا حل جیہڑا اے نا، اوہ رب کریم دے اگے پیش کرو نماز دے وچ، اور رب جیہڑا تہاڈے دلاں نوں وی سکون دیندا اے تے تہاڈے مسئلے وی حل کردا اے، اور بغیر کجھ لئے، بغیر کجھ طعنہ دتے، بغیر کسے نوں بے عزت کیتے، بغیر کسے نوں ایہہ کہے کہ فلانیا توں تے ایہہ کیتا سی، لے تیرا ہن کم نہیں کرنا، توں انج۔ اک دفعہ، توں دوسری دفعہ کسے جاؤ نا تگڑے بندے دے کول مسئلہ لے کے، تے اوہ گل پے جاندا، اوہ کہندا، تیرا تے روز دا کم اے، توں منہ چک کے آ جانا، کدی تیرا کوئی کم، کدی تیرا کوئی کم، تیرا کوئی کم، میں ویہلا بیٹھا تیرے کم واسطے۔ پر نہیں، میرے رب نوں 24 گھنٹے ہر وقت جدوں تہاڈا دل کرے، ستے ہو، نیندر وچوں اٹھے ہو، وضو کیتا وے، نہیں کیتا، رب نوں یاد کرو، رب دے اگے رو کے فریاد کرو، میرا رب اسے ویلے سندا اے۔ تے نماز تے اک خاص اہتمام ہوندا اے نا کہ تیاری کر کے، پاکیزگی، صفائی دے نال جیہڑا وے اہتمام کر کے بندہ جیہڑا رب کریم دی بارگاہ دے وچ حاضر ہوندا اے، فیر اوتھے بیٹھ کے اپنی طاقت، اپنی استعداد دے مطابق اوہدی تعریف کرنے آں، ورنہ اوہدی تعریف تے بیان کرن واسطے ملائکہ ہی جیہڑے نیں، فرشتے جیہڑے نیں، پوری کائنات اوہدی تعریف بیان کر رہی اے۔ تے پاک پروردگار نوں ساڈی تعریف دی کوئی ضرورت نہیں۔ ایہہ تعریف اسیں صرف اس واسطے کرنے آں تاکہ ساڈی کوئی گل سنی جائے میرے رب دے اگے، اسیں وی رب دے اگے کسے جیہڑا نا عرض کرن دے قابل ہو جائیے۔ ایہہ جیہڑا نا نماز دا اصل مقصد ایہہ وے۔ نماز جیہڑی اے تقرب الٰہی دا ذریعہ وے، تے سانوں اس تقرب نوں، تقرب دا مطلب ہوندا اللہ دے قریب ہون دا اک ذریعہ وے۔ تے ایہنوں سانوں سمجھ کے پڑھنا چاہیدا اے ان شاء اللہ۔ اس توں اگے اسیں الحمد جیہڑا نماز، کیونکہ نماز دا بہت اہم حصہ وے، ہر رکعت وچ پڑھی جاندی اے، اس واسطے اوہدا بڑی تفصیل دے نال میں چاہواں گی کہ اوہ جیہڑا اے نا سورۃ الفاتحہ نوں بڑی تفصیل دے نال بیان کر سکاں، تاکہ سمجھ لگ سکے میرے سنن والیاں نوں۔ کسے چند لوکاں نوں وی سمجھ آ گئی تے میں سمجھاں گی میری محنت جیہڑی اے نا اوہ کامیاب ہو گئی۔ جزاک اللہ، صدق اللہ العظیم۔ جو فرمایا میرے رب نے اوہ سچ اے تے میں اوہدے تے ایمان لیاندا۔